جھنگ ربط دی ریاستی حوالے نال پالیسی ہمیشہ مشکوک رہی اے۔ کدی امن دی آشا دے ناں اتے کھیہہ اڈائی تے کدی فوج مخالف مہم ٹکا کے چلائی۔ حامد میر ہوراں اتے فائرنگ ہوئی تے تاں وی جھنگ گروپ دے چینل جیو نے ISI دے سربراہ ظہیر الاسلام دی تصویر لا کے نہایت مذموم نشریات چلائیاں۔ ایہناں سمیت ہور وی کئی معاملات سن، جنہاں باروں جھنگ تے جیو بار بار ایکسپوز ہوندے آئے۔ ہن میر شکیل الرحمان دے ایسے ادارے دے اک اخبار روزنامہ آواز وچ پاکستان دی آزادی دے روز اک نظم دی سرخی کجھ انج سی، "بٹ کے رہے گا پاکستان۔" سوال ایہہ ہے کہ ملک دے سب توں وڈے صحافتی ادارے دے دعویداراں دی ٹیم ایڈی نکمی سی کہ کسے کاپی چیک ای نہیں کیتی؟ پہلاں تے ایہو ای خیال سی کہ شاید نادانستہ طور اتے غلطی ہو گئی تے ادارے دی پالیسی نال ایہدا کوئی تعلق نہیں، پر جد 5 دن گزر جان دے باوجود ادارے ولوں بھرویں وضاحت تے معذرت سامنے نہیں آئی تے فیر عام محب وطن پاکستانی جھنگ گروپ دی پالیسی اتے سوال کیوں نہ چکے؟ محب وطن پاکستانی میر شکیل الرحمان توں سوال کردا اے کہ آخر بار بار پاکستان تے پاکستان دے اداریاں نال دشمنی نبھاؤن دا کی مطلب اے؟